اسی سمجھنے بس لیلو کسے کو لو پھر تو لیندہ جانی تے میں دیندہ جانا گا نہیں. اللہ دے پاک پیغمبر نے سخت وعید فرمائی ہے. قرض ایڈی بری بیماری ہے. دعا کرو اللہ قرض دی بیماری تو سانو بچا کے رکھے. لیکن اگلی گال ہونے منو جبریل دس کے گیا نے کہ جب تک قرض ادا نہیں ہوئے گا جنت وچ داخل نہیں ہو سکے گا. نبی علیہ السلام مقروض دا جنازہ نیشن پڑھایا کر دے. جیڑا جنازیاں دے موقع تے اسی کرنے ہیں نا کہ جی جنازہ پڑھاؤ یہ دا جنہ قرض ہے یہ دے بیٹیاں نہ رابطہ کر لو بھائیاں نہ رابطہ کر لو اور بعد دے اندر او جانے تے او دا کم جانے. اگر کسے بندے نے جنازے دے موقع تے کسے دے قرض دی ذمہ داری اپنے ذمے لے لئیے جان والا بری اس ذمہ ہو گیا. آپ فرماندے نے 3 دفعہ قتل ہو کے اللہ دے راہ وچ تے 3 دفعہ ہی زندہ کیتا جائے ادوں تک جنت وچ داخل نہیں ہو سکے گا جب تک ایدا قرضہ ادا نہ کر دیتا جائے. اپنی دنیا یوٹیوب چینل. میرے بھائی میرے برادر جان والیاں نو بھلیا نہ کرو خاص کر کے ماں باپ او ہستیاں نے جنہ دے دم قدم نال اللہ نے تینوں عزتاں عطا فرمائیاں نے. تیرے باپ نے پتہ نہیں کیڑے کیڑے دکھاں نال تیرے واسطے رزق حلال اکٹھا کیتا ہے. تیرے باپ نے لوگ آرام کر دے سن ایک تپے ریڑی لا کے کھلوتا ہے تے تیرے کھان دی خاطر تینوں رزق حلال کھلان دی خاطر انہیں اپنیاں گرمیاں دے دن تے راتاں پریشانی دے اندر گزار دیتے بے آرامی دے اندر گزار دیتے. سونے او حق بندا ہے نا اونا ماپیاں واسطے کدی تے ہاتھ اٹھا کے آکھیا کر رب رحمہما کما ربیانی صغیرا. میرے بھائی میرے برادر غور فرمانا حق بند ہے. ماں باپ دنیا تو رخصت فرما گیا ماپے دنیا تو چلے گیا ہن اولاد دے ذمے کئی حق نے. ایک حق تے اے بھی ہے باپ اگر تینوں کما کے دین واسطے قرض دے بوجھ تھلے دب گیا تے تیرا حق ہے اپنے باپ دے سر تے قرضہ جیڑا انہوں ادا کیتا جائے تاکہ پاک پیغمبر علی. اور قرض ایڈی بری بیماری ہے. دعا کرو اللہ قرض دی بیماری تو سانو بچا کے رکھے. نبی علیہ السلام تشریف فرما دے مسائل بیان فرما رہے نے جہاد دے مسائل بیان فرما رہے نے. حضور علیہ السلام دے ایک صحابی عرض کر دے نے سونے ہو اگر میں اللہ دے رستے چ لڑدا جام شہادت نوش کر جاں تے میرے گناہ معاف ہو جان گے. فرمایا ہاں بالکل معاف ہو جان گے اللہ جنت عطا فرما دیں. ایتھوں اٹھیا اجے چند قدم دے فاصلے تے گیا آپ نے دوبارہ بلایا. آپ فرماندے نے جیڑا مسئلہ اگے پوچھے ہی ہن دوبارہ پوچھ کیا نے. عرض کردہ سونے ہو میں پوچھیا سی اگر میں اللہ دے راہ وچ لڑدا اپنی جان دا نذرانہ پیش کر جاواں تے میری بخشش ہو جائے گی جنت مل جائے گا. آپ فرماندے نے ہاں جنت مل جائے گا لیکن اگلی گال ہونے منو جبریل دس کے گیا نے کہ جب تک قرض ادا نہیں ہوئے گا جنت وچ داخل نہیں ہو سکے گا. قرض اتنی بڑی بات ہے. نبی علیہ السلام مقروض دا جنازہ نیشن پڑھایا کر دے. پہلا سوال کر دے اے بندہ جدا جنازہ ہے انہیں کسے دا قرضہ دے نہیں دینا جی نہیں حضور جنازہ پڑھان دے تے جے قرضہ دینا
تے نبی علیہ السلام فرماندے تسی جنازہ پڑھ لو محمد مکروز دا جنازہ نہیں پڑھدا صلی اللہ علیہ وسلم. یعنی نبی پاک صحابی کوئی نہ کوئی اپنے ذمے لے لیندا حضور میں دا قرضہ ادا کر دیاں گا. پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام جنازہ پڑھان دے. اے جڑا جنازیاں دے موقع تے اسی کرنے ہیں نا کہ جی جنازہ پڑھو یہ دا جنہ قرض ہے یہ دے بیٹیاں نہ رابطہ کر لو بھائیاں نہ رابطہ کر لو اور بعد دے اندر او جانے تے او دا کم جانے. اگر کسے بندے نے جنازے دے موقع تے کسے دے قرض دی ذمہ داری اپنے ذمے لے لئیے جان والا بری اس ذمہ ہو گیا. جان والے دے ذمے کوئی قرض نہیں رہ گیا کہ ذمہ داری بیٹے نے لے لئیے بھائی نے لے لئیے باپ نے لے لئیے. تے ہون اس قرض نو ادا کرنا او دی ذمہ داری ہے جن نے ڈیوٹی اپنے ذمے لے لئیے. میں قربان جاواں ایک دن پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے صحابہ دی جمع اچانک نا حضور نے آسمان دی طرف نگاہاں اٹھائیاں پھر حضور نے نگاہاں پلٹیاں آپ نے اپنی پیشانی مبارک تے ہاتھ رکھیا آپ فرماندے نے الحمدللہ ساریاں تعریفاں اللہ واسطے نے ساریاں تعریفاں اللہ واسطے نے. صحابہ ویکھ رہے نے تے آپ فرماندے نے ساریاں تعریفاں اللہ واسطے نے تے بڑا سخت جہا عمل آیا. صحابہ خاموش ہو گئے. اگلے دن نبی علیہ السلام نو پوچھیا سونے ہو اسی تے خوف زدہ ہو گئے ہیں کی مسئلہ پیدا ہویا ہے کیڑی گل میں سختی ہے. آپ فرماندے نے سن لو ایک بندہ اللہ دے راہ وچ قتل کر دیتا جائے پھر زندہ کیتا جائے پھر قتل کر دیتا جائے پھر زندہ کیتا جائے 3 دفعہ میرے پیغمبر نے اے الفاظ دہرائے نے. آپ فرماندے نے 3 دفعہ قتل ہو کے اللہ دے راہ وچ تے 3 دفعہ ہی زندہ کیتا جائے ادوں تک جنت وچ داخل نہیں ہو سکے گا جب تک ایدا قرضہ ادا نہ کر دیتا جائے. اسی سمجھنے آ بس لے لو کسے کو لو پھر تو لیندا جانی تے میں دیندا جانا گا. نہیں اللہ دے پاک پیغمبر نے سخت وعید فرمائی ہے. دعا کرو اللہ سانو اپنی رحمت نال قرضیاں کولو بھی محفوظ فرما. ویڈیو دیکھنے کا شکریہ. مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کریں.